ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعمل من الصالحات من ذكر وأنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. اور جیڑا بھی کوئی عمل کردا نیک عمل کرن والا مرد ہووے یا عمل کرن والی عورت ہووے، اور اس حال دے اندر کہ عموماً نے داخل کر دیتے جان گے اللہ دے جنت دے اندر، تے کسے تے ذرہ برابر بھی ظلم نہیں کیتا جائے گا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہر انسان
یہ تمنا کردا ہے کہ میں جہنم تو بچ جاواں اور اللہ دے جنت دا حقدار بن جاواں۔ ہر انسان دی ایک خواہش ہوندی ہے، تمنا ہوندی ہے، اور جنت کہ جیدہ ذکر اللہ نے 146 مرتبہ اپنے قرآن وچ کیتا ہے۔ جنت اور جنت دیا نعمتاں ویکھو نا، ایک بندہ سارا دن محنت کردا ہے، مزدوری کردا ہے، شام نو اونوں او دا بدلہ دتا جاندا ہے، او دا صلہ دتا جاندا ہے۔ کوئی بھی بندہ کاروبار کردا ہے، اس نو اس دا صلہ ملدا ہے۔ سیانے آندے نے جتنی کوئی محنت کردا ہے اونا ہی زیادہ اونوں پھل ملدا ہے۔ رمضان المبارک قسمت والے او انسان نے کہ جنہاں نے رمضان المبارک دے اندر محنت کیتی، کوششاں کیتیاں، نماز تراویح ادا کیتی، رمضان المبارک دے روزے رکھے، قیام کیتا ہے، سیام کیتا ہے، ذکر و اذکار کیتا، قرآن دی تلاوت کیتی۔ اللہ ہن رمضان المبارک قریب قریب اے جان والا مہمان مہینہ، اللہ اے دے جان تے اپنے بندے نو انعام کی دینے، فرمایا پریشان ہون دی لوڑ نہیں، گھبران دی لوڑ نہیں، محنتاں کرنا تہاڈا کام ہے، رمضان المبارک دی عزت احترام کرنا اے تہاڈا کام ہے، جنت عطا کر دینا میں عرش والے رب دا کام ہے۔ رب العالمین اعلان کر رہے ہیں اور پیغام رب العالمین اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ وَأُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں عمل چنگے مرد کرے یا عورت کرے، عمل کرن والا مرد ہووے یا عمل کرن والی عورت ہووے، انج سمجھو نمازاں پڑھن والے مرد ہون یا نمازاں پڑھن والیاں عورتاں ہون، رمضان المبارک دے روزے رکھن والے مرد ہون یا عورتاں ہون، صدقہ خیرات دین والے مرد ہون یا صدقہ خیرات دین والیاں عورتاں ہون، اللہ دے رستے دے اندر خرچ کرن والے مرد ہون یا خرچ کرن والیاں عورتاں ہون، ذکر اذکار کرن والے
مرد ہون یا ذکر و اذکار کرن والیاں عورتاں ہون۔ اللہ ذوالجلال فرماندے نے اے مومن نے جیڑے نیک عمل کر دے نے اساں انہاں نو جنت الفردوس دے اندر داخل کر دے نے۔ اونا اللہ دے قرآن دا اور مقام نعمتاں تے بڑیاں بڑیاں نے۔ اللہ ذوالجلال والاکرام نے صحت عطا فرمائی، اے بھی بڑی نعمت ہے۔ اللہ ذوالجلال والاکرام کاروبار دی فراوانی عطا فرمائے، اے بھی بڑی اللہ دی نعمت ہے۔ رب العالمین اولاد عطا کر دے، اے بھی بڑی نعمت ہے۔ لیکن مرکز تعلیم القرآن دے اندر آنے والوں، ارد گرد آنے والوں، کتاب و سنت دے پروانے ہو، انہاں ساریاں نعمتاں دی اپنی اپنی جگہ، لیکن میں قربان جاواں سب تو بڑی نعمت او اللہ دی جنت ہے۔ جنت دیا نعمتاں نے اللہ سانو ساریاں نو نصیب فرما دے۔ رب العالمین دا قرآن اعلان کر دیا پیا، اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں قربان جاواں۔ قرآن نے نقشہ کٹے ہے۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُوتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون۔ اللہ ذوالجلال فرما رہے اے میرے محبوب علیہ السلام خوشخبری سنا دیو اونا لوگانو، بشارتاں سنا دیو اونا لوگانو جیڑے ایمان لے آئے تے جنہ عمل بھی چنگے کیتے نے، اینا واسطے میرا بنے جنت عطا کر کیتی ہے، جنت تیار کیتی ہے جی دے نیچے نیراں پیاں چل دیا نے۔ کلما رزقوا منہا من ثمرۃ رزقا، او جنت دے اندر رزق بھی ہوں گے، جنت دے اندر اللہ ذوالجلال والاکرام اپنے بندے نو پھل بھی عطا فرمان گے۔ تے ویکھ کے نا دنیا دے انسان اے کہن گے اللہ اے تے دنیا دے ہی پھل نے، اے دنیا دے ہی پھل نے، تے جدوں کھان گے نا انہاں دا ذائقہ تے مزہ کچھ اور ہی ہوئے گا۔ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر ایک دوسرے مقام تے اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام سونے اعلان فرما دیو، آرڈر کر دیو، ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں جیڑے لو ایمان لے آئے، ایمان لے آن دے بعد عمل بھی چنگے کر دے رہے، عمل بھی نیک کر دے رہے، اللہ ذوالجلال فرماندے نے میں رب نے انہاں لئی جنت الفردوس تیار فرما دیتا ہے جدے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ ایک اور بھی مسئلہ اپنے پلے پا کے لے جاؤ، جڑے
جڑے آندے نے نا جمعراتاں نو روح آندیاں نے اے کوئی مسئلہ نہیں، لے جناب روح آندیاں نے جمعرات نو، ایک گل سمجھ لو آ دنیا دے اندر ایک بندہ اے سی لگا کے بیٹھا ہے، اینو کاروبار دی فراوانی ہے، اینو کاروبار دیاں چہل پہلانے تے جناب اینا باہر نکلانو جی نہیں کردا، ایک جیل دے اندر قابو آیا ہے انہوں آن کوئی نہیں دیندا، اور جیڑا تے نیک اللہ ذوالجلال دے جنت دا جناب مہمان بنن والا ہے او دا آنو جی نہیں کردا، تے جیڑا عذاب دے اندر ہے او انہوں کوئی آن نہیں دیندا۔ اے بھی اپنا قیدا بنا لو کہ جمعراتانو روح آندی روح نہیں آیا کر دے، تے دوسری گل ایوے جدوں بھی رب کولو جنت دا سوال کرنے او دو جنت الفردوس رب کولو منگنی ہے، جنت الفردوس دا سوال کرنے، اے جنت الفردوس سب نالو اعلی درجہ ہے، سب نالو اچا درجہ ہے۔ آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے فرمایا کہ جدو رب کو سوال کرنے جنت الفردوس دا ہی سوال کرنے، حدیث پاک دے اندر آندا ہے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جدو رب کو بندہ جنت منگ دے ایک دن وچ 3 مرتبہ جنت منگ دے، کنی مرتبہ اور کنی مرتبہ 3 وارا جنت مانگ دے تے جنت دا سوال کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے قیامت والا دن ہوئے گا جنت جیڑی ہے اے سوال کرن والے دے حق وچ رب دے دربار دے اندر سفارش بھی کر دیے، اللہ میں سفارش کرنی آئے منو اینو عطا فرما دے، تے دعا میں کرنا آمین تسی آکھے آجے اللہ سانو سارے انہی جنت الفردوس عطا فرما دے۔ اللہ اپنی رحمت نال گناہگار سیاکار اوگنہار اللہ اپنی رحمت نال جنت الفردوس عطا فرما دے۔ جیڑے جنت الفردوس اندر چلے گئے ایک کئی درجے نے، ایک درجہ دوجا درجہ تیجا درجہ چوتھا درجہ ہے، او سب نالوں اچا درجہ جنت الفردوس والا درجہ، تے جنوں جنت الفردوس نصیب ہو گئی نا او بندہ روزانہ رب دی ملاقات کرے گا، روزانہ رب دا دیدار کرے گا۔ پھر جیڑا او دے تو نیچے والا درجہ ہے او ہفتے بعد اللہ ذوالجلال والاکرام دے زیارت رب العالمین دا دیدار کرے گا۔ کچھ ایسے بھی لوگ ہون گے کہ جیڑے جناب 8 دن بعد، کئیاں نو مہینے بعد، کئیاں نو سال دی مسافت دے بعد، اور کئیاں نو جناب 2 سال دی مسافت دے بعد اللہ دا دیدار نصیب ہوئے گا۔ او بڑا خوش نصیب انسان ہے کہ جنوں رب العالمین اپنی رحمت نال جنت الفردوس بھی عطا کرنگے تے اپنا دیدار بھی عطا فرمانگے۔ میں قربان جاواں صدقے جاواں اللہ ذوالجلال دے قرآن نے اعلان کر دیتا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام سونے اعلان فرما دیو، اپنی زبان نبوت آرڈر کر دیو، فرمایا والسابقون السابقون اولئک
الملائکۃ المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونۃ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریق وکاسم من معین لا یصدعون عنہا ولا ينزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما كانوا يعملون۔ رب العالمین فرماندے نے جنہوں السابقون السابقون جڑے سبقت لے جان والے نے یعنی نیکیاں دے اندر سبقت کرن والے نے اللہ ذوالجلال والاکرام کولوں ڈرن والے نے نیکیاں کرن والے نے انہاں رب نے جنت عطا فرما دینی ہے۔ انہاں اللہ ذوالجلال نے اپنی رحمت نال جنت عطا فرما دینا ہے۔ اور ویکھ لے میں قربان جاواں میں صدقے جاواں رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر بھی اعلان کیتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور جنت دے 8 دروازے نے، جنت دے 8 دروازے نے تے ایک دروازہ اینا لمبا چوڑا ہے۔ آمنہ دے در یتیم علیہ السلام فرماندے نے بندہ 40 سال دا سفر طے کرے آپ فرماندے نے ایک جنت دے دروازے دی چڑائی نہیں مک سکے گی۔ اینا لمبا چوڑا جنت دا دروازہ ہے کوئی ساڈیاں مسجداں دے دروازے انج دے تے دروازے نہیں نا۔ جنت دے 8 دروازے نے کنے 8 دروازے نے جنت دے تے ایک دروازے دی چڑائی جیڑی ہے 40 سال بندہ سفر کرے تے 40 سال دی مسافت دے برابر ایک جنت دے دروازے دی چڑائی ہے۔ میں قربان جاواں صدقے جاواں جنت دے اندر ایک ایسا درخت ہے او دا سایہ بندہ او دے سائے تھلے بندہ ایک سال بندہ سفر کرے او دا سایہ نہیں مک سکتا۔ اے جنت دے اندر جڑے درخت نے اے دیاں جڑا سونے دیاں نے، سبحان اللہ، اے دیاں جڑا سونے دیاں نے تے جنت وے درخت لگنے کیویں نے؟ ایک بندہ آندا میں جنت دے اندر درخت لگانے نے ہاں بڑے آسانی نال لگ سکدے نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام جدو میرے آقا معراج دے سفر تے تشریف لے جاندے نے ملاقاتاں جناب حضرت ابراہیم نبی نال ہو جاندیاں نے، اہلن سہلن مرحبا، جی آیا نو بیٹا جی آیا نو۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بابا جی حضرت ابراہیم علیہ السلام نے منو ایک پیغام دیتا ہے، فرمایا سونیا اے میرے بیٹے جدوں واپس جائیں تے اپنی امت نو میرا سلام آکھے آجے۔ کی آکھے آجے؟
بڑے خوش قسمت جے اور جنوں رب دے نبی ابراہیم علیہ السلام اپنی زبان تو سلام کہہ رہے نے اور ایتھے کسے نو ایم پی اے سلام کہہ کوئی ایم این اے سلام کہہ کوئی کال کرے پھلا نہیں سے ماندا او دی قسمت تے مقدر دے کے آقا نے اور جنہاں نو سلام کہہ رہا ہے تے رب دا نبی خلیل کہہ رہا ہے فرمایا میرے بیٹے واپس جائیں تے اپنی امت نو میرا سلام آکے آجے تے میرے پاک پیغمبر علیہ السلام واپس تشریف لے آئے آپ فرمان دینے صحابیوں تو انو ابراہیم نبی سلام کیا رہنے تے فنال ایک پیغام دے رہنے جنت دی زمین چٹیل میدان ہے بڑی چنگی زمین ہے بڑی زرخیز زمین ہے اس زمین دے اندر درخت اسا آپ لگوانے نے تے صحابہ کر دینے سونے آم درخت کمیں لگن گے آقا دنیا دے اندر اسی پنیری بیج لینے آم سونے آم او دے ذریعے اسی درخت اگا لینے آم سونے آم جنت وے کمیں درخت لگن گے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور اپنی زبان تو جیڑا بندہ ایک دفعہ ایک کہہ لیندے نا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ایک وارا کہہ لیندے اللہ او دے نام دا جنت وچ ایک درخت لگا دیندے نے اور جننے مرضی جے لگوا لو جننے مرضی جے لگوا لو سبحان اللہ اے جنت وے درخت لگانے بڑے سوکھے نے جنت وے درخت لگانے بڑے سوکھے نے دعا کرو اللہ سانو درخت لگوان دی توفیق عطا فرما دے جنت وے درخت لگان نو جی کردہ جے کیوں جی کردہ جے دل ہے جے دل کردہ جے تے پھر ذکر کریا کرو سبحان اللہ پڑھیا کرو اللہ اللہ میں قربان جاواں میں صدقے جاواں جیڑے جنتی نے کل جنتیاں دیاں 120 صفحہ ہون گیاں کنیاں 120 صفحہ او کو ساڑی مسجد دیاں صفحہ نہیں بادشاہی مسجد دیا صفحہ نہیں اللہ اور ساڑی مسجد دیا صفحہ نہیں بلکہ تا حد نگاہ میدان معاشر دے اندر اوتھے جناب صفحہ نے اللہ لمبیاں چوڑیاں صفحہ نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے کل جنتیاں دیاں 120 صفحہ ہون گیاں میرے آقا فرماندے نے میری امت کلی دیاں 80 صفحہ ہون گی 80 صفحہ میرے نبی دی امت دیاں تے باقی 40 صفحہ سارے رب دے نبی دیاں امتاں دیاں میں قربان جاواں صدقے جاواں اللہ سانو اپنی رحمت نال انہاں 80 صفحہ میں شامل فرما چھڑے میں قربان جاواں میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اپنی زبان نبوت اعلان فرمایا ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دی رحمت دے دروازے جڑے نے نیک اعمال جان دے دروازے جڑے نے اے 2 دن کھل دے نے جمعرات نو تے سوموار والے دن کھل دے نے اللہ دے پیارے پیغمبر علیہ
علیہ السلام نے فرمایا اے دروازے کھل دینے لوکاں دے نیک اعمال آسمان دی طرف چڑھ دینے تے سارے دے اعمال آسماناں تک چلے جاندے نے دو بندے ایسے نے جنہاں دے اعمال آسمان دی طرف نہیں چڑھ دے نہیں جاندے انہاں دے عملاں نو روک لیا جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے او دو بندے نے جڑے آپس دے اندر ناراض نے آپس دے اندر جھگڑے نے تے 3 دن تو زیادہ ناراضگی ہے اینو مہینہ گزر گیا 2 مہینے گزر گیا نے رمضان دے روزے بھی رکھے نے اے دا ابو بھی اے دے تے ناراض ہے رمضان دے روزے بھی رکھے نے اے دی ماں اے دے تے ناراض ہے رمضان دے روزے بھی رکھے نے اے دا ماں جمعہ ویر بھی اے دے تے ناراض ہے میرے آقا علیہ السلام فرماندے نے انہاں بندیاں دے عملاں نو روک دیتا جاندا ہے اللہ فرماندے نے انتظار دے اندر رکھ دیو جب تک آپس وچ صلح نہیں کر لیندے ادو تک انہاں دے نیک اعمال رب قبول ہی نہیں کردا اس واسطے میرے بھائی میرے برادر ایتھے اسی آنے اہل حدیث ہاں اہل سنت والجماعت ہاں میں تے بڑا نیکا نمازی ہاں تے کئی مہینے گزر جاندے نے ناراضگی ہے اور دعا کر اللہ سانو نبی دا طریقہ اپنان دی توفیق عطا فرما دے وے ہن جنتی جنت دے اندر چلے گیا نے سبحان اللہ میں قربان جاواں جنتی جنت وے گیا نے نا پلنگ لنگے نے اینج بیڈ وچھے نے سونے دیاں تاراں دے بیڈ اُنے نے اے جا کے اتے بیٹھے نے اینا دے خادم غلمان پھر دے نے اینج اینا دے سامنے پھل لے کے آن دے نے کھانا لے کے آن دے نے اینج سامنے کر دے نے آن دے نے کرما والے آن دے ہونگے سونیاں کھا لو گے کہ تواڈے منہ وچ پا دئیے ادا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنتی جنت وچ آرام کردہ پیا تے ویکھیا نا ایک بہت بڑا درخت اے دے تے پھل لگ گئے جنتی بندے دے دل وچ خواہش ہوندی ہے تمنا ہوندی ہے میں جنت دا آپ پھل کھاواں میرے آقا علیہ السلام فرماندے نے اے دے دل وچ خواہش آئیے تمنا نہیں آئیے اے پھل ٹوٹ کے اے دے منہ سامنے آ جاندہ ہے بندہ کھاندہ پیا بندہ پیندہ پیا عیش اڈاندہ پیا تے کسے سوال کیتا اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جے سونیا اے تے دسو جنتی کھان گے پین گے انڈان گے تے سونیا پیشاب پخانے دی بھی ضرورت پہ گی کہ نہیں پہ گئی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں نو نہ پیشاب دی لوڑ پوے گی نہ پخانے دی لوڑ پوے گے بس کھاندے جان گے ایکو ڈکار آئے گا تے سب کچھ ہضم ہوندا جائے گا سبحان اللہ میں قربان جاواں میں صدقے جاواں اللہ دے قرآن نے جنت دیاں انہاں نعمتاں دا نقشہ کٹے آئے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام سونیا اعلان فرما دیو اپنی زبان نبوت آرڈر کر دیو مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن اللہ دا قرآن آندہ وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت
للشاربین وانہار من عسل مصفی ولہم فیہا من کل ثمرات ومغفرۃ من ربہم۔ اللہ دا قرآن آندا ہے مثال اس جنت دی جیڑی جنت دا رب نے اپنے پیاریاں نال وعدہ کیتا ہے، او دے اندر نہراں پیاں چلدیاں نے، کتے پانی دیاں نہراں نے، کتے دودھ دیاں نہراں نے، کتے شراب دیاں نہراں نے، کتے شہد دیاں نہراں نے۔ اور سونے آئے تے دودھ بندہ پاویں فریج وچ رکھے نا، کچھ دناں بعد او دا ذائقہ تبدیل ہو جاندا ہے۔ جیڑا جنت وچ دودھ خراب نہیں ہو سکدا، ادا اللہ اے او جنت فرماندے نے جنت دے اندر نعمتیں بڑیاں نے، تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نے اپنی زبان نبوت اعلان فرمایا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ہر جنتی نو 72 حوراں دتیاں جان گیاں، ہر بندے نو 72 بیویاں ملن گیاں۔ پریشان نہیں ہونا، ایتھے ایک نہیں سنبھالی جاندی تے 72 کتھے میں؟ نا نا نا، اے جنت میں جائے گا تے جنت دیاں حوراں استقبال کر دیا نے پیاں تے آندیاں کی نے او کرما والیا پریشان نہیں ہونا، بتیریاں تو چرکاں کھا کے آئے ہیں، بتیرا پریشان ہو کے آئے ہیں، آگے ہیں اساں تیرے نال پیار دی حد کر دینی ہے۔ سبحان اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے 70 جنت دیاں حوراں نے تے 2 دنیا دیاں عورتاں نے، تے جنت دیاں حوراں تے سرداری ہوئے گی تے دنیا دیاں عورتاں دی ہوئے گی۔ جنت دے اندر بہت کچھ ملے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا سب نالوں آخری جنتی ہے او دا کنہ مقام ہوئے گا۔ سن لو ذرا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جیڑا آخری جنتی ہونا ہے، سب تو آخر وچ جنت وچ جان والا بندہ، اے رب دے دربار دے اندر سوال کردہ پیا، جنت دیاں خوشبوواں آ رہیاں نے، جنت دیاں مہکاں آ رہیاں نے، جنت دے اندر ایش و آرام دیاں جناب آوازاں آ رہیاں نے، ہواواں آ رہیاں نے۔ آندہ میرے اللہ میرے التجائے میری دعائے مینوں جہنم چوں کڈ کے تے جہنم دے دروازے بٹھا دے۔ اللہ فرماندے نے پھر راضی ہے؟ جی میں راضی ہاں۔ تے اللہ ذوالجلال والاکرام اینوں جہنم تو کڈ کے جہنم دے کنارے بٹھا دیں گے تے پھر اگو خوشبوواں آ رہیاں نے۔ آندہ اللہ تیرا کیڑا مل لگنا ہے، جنت جہنم دے درمیان میں بٹھا دے، میں تیرے تے راضی ہاں۔ اللہ جنت جہنم دے درمیان وچ بٹھا دیں گے، پھر ہواواں تے خوشبوواں آ رہیاں نے۔ آندے عرش والیا گل من لویں تے جنت دے دروازے تے ہی کھڑیاں کر دے بٹھا دے۔ اللہ فرماندے نے او بندے دے پترا کوئی بندے والی گل کر، بار بار وعدہ خلافی کرنا۔ اللہ آخری گل ہے، اللہ ذوالجلال والاکرام جنت دے دروازے بٹھا دیں گے، ہواواں خوشبوواں آ رہیاں نے۔ آندے عرش والیا تیرا کیڑا مول لگدا پیا، پراں جنت وچ داخلی کر چھڑ۔ رب العالمین فرماندے نے اور پھر راضی ہیں؟ جی راضی ہاں۔ اللہ فرماندے نے جا میں تینوں اے دنیا دی زمین اے دے برابر
10 गुना बड़ी जन्नत अता कर दिती है। आंदा अल्लाह मजाक ना कर, जन्नत विच गया ते पैर रखन नूं थां कोई नहीं, पैर रखन नूं जगह कोई नहीं। आंदा अल्लाह मजाक की अज तेनू मजाक फब देने, और मजाक भी चज दा करया करो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम भी मजाक करया कर दे। एक बीबी ना हुजूर कोल आ गई, वडेरी उम्र दी है, ते आके कहन लगी आका बुढ़िया ने भी जन्नत में जाना है। मेरे आका मुस्करा के फरमाते ने अम्मा बुढ़िया ने जन्नत में नहीं जाना। परेशान हो गई ते आंदी होगी सोनिया मैं केड़ा जान के बुढ़ी होई हां, वक्त नाल ही बुढ़ापा आया ना। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने सहाबियों ए मां कमली नूं समझा दो, जदों जन्नत में जाना है बुढ़े होके जन्नत में नहीं जाना, और जन्नत में जाना है ते 33 साल दी उम्र जवानी वाली में जाना है। अम्मा नू समझा दो मजाक चज दा तुसी भी करया करो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोले कान वाला आउंदा है, आके अर्ज करदा सोहणिया मैनू एक ऊंट चाहिदा। मेरे आका फरमांदे ने जाओ भी इनू ऊंट दा बच्चा लिया के दिओ। ते सहाबी टुर पै, ये आंदा हुजूर ऊंट दा बच्चा ओ मेरे काम नहीं। मेरे नबी मुस्करा के फरमांदे ने और भावें जवान हुंदा ऊंट हुंदा ते ऊंट दा ही बच्चा है। अद्दा अल्लाह ए जन्नत दे अंदर पैर रख देना, अल्लाह फरमांदे ने एदे नालों 10 गुना ज्यादा तेनू जन्नत अता कर दियां ते फिर राजी है। आंदे सोनिया मैं राजी राजी हां। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने ए जन्नत विच पैर रखदा जाएगा, ओदे नालों 10 गुना ज्यादा अल्लाह इस आखिरी जन्नती नू जन्नत अता कर देंगे। ये ते आखिरी जन्नती दी गल है, ते जिन्ना पहले पैर जन्नत में जाना है उन्हां दा की मकाम होएगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ए हदीस बयान कर देने ते मेरे नबी मुस्करा पैंदे ने, ते नबी दा सहाबी बयान कर दे असार कीते सोने गल के है। मेरे आका फरमाते ने ओ सहाबियो आखिरी जन्नती दी गल सुन के अर्श वाला रब भी मुस्करा पवेगा। सुभान अल्लाह। आओ ना गल ही मुकाइए, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम ते अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है। रब्बुल आलमीन दा कुरान ऐलान करदा पिया वसीकल लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम खज़नतुहा अलम यातिकुम। अल्लाह दा कुरान ऐलान करदा पिया जन्नती जा रहे ने ते जन्नत दे दरवाजे खड़े फरिश्ते इन्हां सलाम पे कर देने, इन्हां सलूट पे मार देने। जन्नत वे दाखिल हो जाएंगे, जन्नती जन्नत दे अंदर चले जाएंगे। एक होर भी गल समझ लो, और जन्नती बंदे दा हाँ हाँ सुभान अल्लाह जन्नतुल फिरदौस दा दरवाजा जेड़ा है ए सब नालों पहले खुलवाना है ते आमिना दे लाल नहीं खुलवाना है। किन्ने खुलवाना है? आज मेरे मुस्तफा दी अजमत कोई नबी आदम नबी जन्नत दा दरवाजा नहीं खुला सकता, नूह नबी जन्नत दा दरवाजा नहीं खुलवा सकता, हजरत हूद पैगंबर जन्नत दा दरवाजा नहीं खुला सकता। मैनू रब्बे जुल जलाल दी कसम है और जन्नत दा दरवाजा खुलना है ते आमिना दे लाल दे इशारे नाल ही खुलना है। इत्थे लोगां जन्नत बनाई है, एदा दरवाजा हर साल कोई डीसी खोलदा है, एसपी खोलदा है, कर्नल खोलदा है, कोई वजीर खोलदा है, कोई मुशीर खोलदा है। और ये जन्नत नहीं कि जिदा दरवाजा एसपी खुलाए, डीसी खुलाए, बड़ा खुलाए,
چھوٹا کھلائے میں انہوں جنت نہیں منتا جنت کیڑی ہے اور جیدہ دروازہ کھلانا ہے تے آمنہ دے لال نہیں کھلانا ہے میرے آقا علیہ السلام جان گے دروازہ کھٹ کھٹان گے آواز آئے گی کون میرے آقا فرماندے نے میں محمد آمنہ دا جایا او جلدی بوا جنت کھولو میں امت نال لے آیا اور جلدی بوا کھول دیو بوا کھول دیتا جائے گا جنتی جنت دے اندر چلے جان گے اور رب العالمین دی جنت دے اندر ہر نعمت استعمال پہ کر دینے ہر قسم دے پھل کھان دینے بے میں قربان جاواں تے ایک جنت وچ جمعہ بازار لگے گا ساڑھے بازار لگ دینے چاج دی چیز ہی کوئی نہیں لب دی اے جمعہ بازار لگے گا جنتی رب دی ملاقات نو جان گے اے بازار وچوں زعفران اڈ اڈ کے اینا دے چہریاں تے پوے گا اینا دے حسن اندر اور اضافہ ہو جائے گا رب دے دربار اندر جان گے نا اللہ ذوالجلال والاکرام نے انج اپنے چہرے تے پردہ کیتا ہے تے رب العالمین اچانک اپنے چہرے تو پردہ ہٹان گے اینا جنتیانو رب اپنا دیدار نصیب فرما دیں گے کئی ایسے جنتی نے جنہوں روزانہ اللہ اپنا دیدار نصیب کرنگے کئیانو 2 دن بعد کئیانو 8 دن بعد کئیانو جناب مہینے بعد سال بعد اپنے اپنے نیک اعمال دے بارے اپنے اپنے نیک اعمال دے بدلے انہوں رب دا دیدار ہوئے گا اے واپس آن گے نا ہورا بیکھن گیا تے کہن گیا او کرما لے او بڑے پھبے جے کتے بیوٹی پارلر تے نہیں سی گیا ایک کہن گے اور گل سن لو کرما والیو اسی آج عرش والے رب دا دیدار کر کے آئے ہیں سب نالوں وڈی نعمت جنت دے اندر اور رب دا دیدار ہوئے گا اللہ ذوالجلال والاکرام نے اے جنت تیار کیتی ہے نیک اعمال کرن والیاں واسطے ہی جنت تیار کیتی ہے اللہ منو توانو قرآن و سنت نو صحیح معنی اندر سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین والحمدللہ رب العالمین